اے سپیکر لگان دا مانا ایتھوں اذان دی صدا لگان دا مانا حی علی الصلاۃ حی علی الفلاح، آؤ لوگو نماز والا جاؤ، آؤ لوگو کامیابی والا جاؤ۔ اے اذان دا مانا یہ ہے، اے نماز، اے مؤذن اذان دے کر کے لوگانو نماز وال بلائی جا رہے ہیں، آؤ لوگو آ کر کے نماز پڑھ لو، آ کر کے اللہ نو سجدے کر لو، آ کر کے مساجد نال تعلق جوڑ لو۔ اے تعلق بنا، مسجد نال تعلق بنا لے، دنیا دا تعلق اے تیرے کم نہیں آئے گا، دنیا دا تعلق رابطہ اے دنیا دے اندر رہ جائے گا۔ دنیا اندر بڑے بڑے تعلق ہون گے ہیں، مصیبت آ جائے، پریشانی آ جائے، اسیاں نے فلاں بندے نال تعلق ہوئے گا نا میرے کام آ جائے گا، میرا جناب آ کر کے ہمت مددگار بن جائے گا۔ لیکن کہنا دے لوگو جتے میدان معاشر قائم ہوئے گا، اللہ رب العالمین دی عدالت لگ جائے گی، اتھوں دا وکیل کون ہے، اتھوں دا تیرا تعلق کون بنن والا، اتھے تینوں چھوڑان والا کون ہے۔ اینا مساجد دے نال تعلق بنا، اے تیرا تعلق بنیا، ایتھے تعلق بنائے گا، اے تعلق تیرا رب دے نال تعلق بنائے گا۔ اے مسجداں دا تعلق ہے، انہوں معمولی نہیں سمجھنا ہے، اے دے اندر آ کر کے تعلق بڑھاؤ، رب نو آ کر کے یاد کرو، رب دے سامنے آ کر کے جھکیا کرو، رب نو آ کر کے منایا کرو، رو رو کر کے منایا کرو، اللہ گناہ ہو گئے، خطاواں ہو گئیاں، اللہ سانو معاف فرما دے۔ آؤ کہ نہ دے لوگو انہاں مساجد نال اپنا تعلق بنا لو، اپنا آنا جانا انہاں مساجد نال بنا لو۔ جدوں تیرا آنا جانا انہاں مساجد نال بن جائے گا، تیرا رابطہ آنا جانا انہاں مساجد نال بن جائے گا، کل قیامت دا دن ہوئے گا، اے زمین دیاں چٹائیاں، اے زمین دے